وسلمني فيا ربي منور بھائی جڑے میرے بھائی بیمار سن ترسے سارے نے دعا کی تھی انہوں نے فجر ٹائم ایک کلام لکھ کے بھیجے انہوں نے فائز ظاہر کی تھی کہ میں پڑھا وہ سن لو بڑی محبت نال جی دے دا تو شفاوانے اوہی نام محمد دا سبحان اللہ دیتا ہے کہ میں الحمدللہ پہلے دو دھڑیاں دعا ہوا تھا سب کا بہترین تو صبح فجر نے ہم لکھے نام کلام انہوں نے سنو بڑی محبت دے نال جی دے نا تو شفاوانے اوہی نام محمد دا سارے اگر بلند آواز نہ پڑھی جاؤ گے تو نام لین دے نال بھی بیماریاں بہت ساری بیماریاں نام لین دے نال دور ہوں گی جی دے نا تو شفاوانے اوہی نام محمد دا جی دے نا تو شفاوانے اوہی نام محمد دا سب دو بلاوانے اوہی نام محمد دا جی دے نا تو شفاوانے اوہی نام محمد دا غما دے وچ طوفان وچ میری کشتی محمد دا دیدے صدقے عطا مانے اوہی نام محمد دا مصیبت وچ میرے لب تے وظیفہ اے رہندا اے مصیبت وچ میرے لب تے وظیفائے ہوندائے مصیبت وچ میرے لب تے وظیفائے ہوندائے وظیفہ جو دعاوانے اوہی نام محمد دا جی دے نا تو شفاوانے اوہی نام محمد دا گناہ تو بچاندا اے جو ہر دم ورد پکاندا اے گناہ تو بچاندا اے جو ہر دم ورد پکاندا اے گناہ تو بچاندا اے جو ہر دم وید پکاندا اے بہشتاں دی جو رامانے اوہی نام محمد دا بہشتاں دی جو رامانے اوہی نام محمد دا جدا چمیا منور نے بیماری وچ اسے منور بھائی نے مکتے چ کی لکھا ہے سارے دوستوں کو پتا ہے دعا کی تھی ساری جدو زیارت جا رہے سی بڑا پیارا مکتا ہے جدو چمیا
منور نے بیماری وچ اسے نانا جدوں چمیا منور نے بیماری وچ اسے نانا ماشاءاللہ زیارت بھی آ گئی زیارت دے بارے حضرت صاحب تانوں ایک واری پھر تو کیوں نہ دس دیں حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ بھی ہے قبر مبارک ہے اپنے کھبے ہاتھ ویکھو حضرت میمونہ رضی اللہ تعالیٰ بیماری وچ اسے نالو ختم ہویا خطاواں نے ایہو نام محمد دا ختم ہویا خطاواں نے اوہی نام محمد دا جیتے نا تو شفاواں نے محمد دا ہویا سب کو بلاواں نے تہی نام محمد دا مدینے